اچھا رندھاوا صاحب، پاکستان دی آبادی جیہڑی اے اوہدے وچ تقریباً 12 کروڑ جیہڑی اے، 60% جیہڑی ملک دی بندی اے، پنجابی نیں۔ بالکل۔ لیکن اگر تسی دیکھو تے پنجابیت لئی گل بڑے گھٹ لوک کردے نیں۔ اگر دیکھیا تاں ٹک ٹاک تسی دیکھ لو، سنیک ویڈیوز دیکھ لو، ملینز دے وچ پنجابیاں دے فالوورز نیں، لیکن پنجابیت لئی، مطلب پنجابی ٹک ٹاکاں تے بناندے نیں، لیکن پنجابیت لئی گل نہیں کردے۔ اس حوالے نال کجھ آکھنا چاہو گے؟ اصل وچ سر گل اس طرح اے نا کہ ایہہ اج دی گل نہیں اے، ایہہ گل بڑی پرانی اے۔ شروع توں لے کے اگر پاکستان دے وچ جنیاں باقی کمیونٹیز پائیاں جاندیاں نیں، اسی کونسل سسٹم وچ رہ کے ویکھیا اے کہ اوہ لوک بے شک تھوڑے وی ہوندے نیں نا، لیکن جنے ہوندے نیں نا، اوہناں چ کوالٹی ہوندی اے۔ اوہ اپنی قوم واسطے، اپنی جیہڑی کلچر اے اوہدے واسطے جان قربان کرنے تک تل آندے نیں۔ ٹھیک اے، اوہناں لوکاں نوں اس چیز اتے غرض نہیں ہوندی کہ باقی لوک کی سوچدے پئے نیں۔ ساڈا ایہہ اک بدبختی کہہ لوو کہ اسی جیہڑے پنجاب دے وچوں کچھ لوک جیہڑے اٹھ کے ماں بولی واسطے گل کردے وی نیں نا، تے لوک اوہناں نوں وی جیہڑا نا برا بھلا کہندے نیں، اوہناں دے بارے چ وی گلاں کردے نیں کہ ایہناں لوکاں نوں مسئلہ کی اے۔ اصل وچ مسئلہ صرف اور صرف ایہہ اے کہ جدوں تک پنجابی نہیں پڑھائی جاندی ساڈے بچیاں نوں، ساڈے جیہڑے والدین نیں اوہناں نوں پنجابی دی اہمیت نہیں پتہ لگدی، ماں بولی دی جیہڑی اہمیت اے اپنے بچیاں نوں اوہ نہیں دسدے، یا ساڈے سکولاں وچ جناں تک پنجابی نہیں پڑھائی جاندی، مینوں نہیں لگدا کہ ساڈی ایہہ کاوش جیہڑی اے ایہہ توڑ تک پہنچے گی۔ ٹھیک اے، ایہدے واسطے سانوں بڑی محنت کرنی پوے گی۔ جس طرح اسی لگے ہوئے آں، اوہ انشاءاللہ محنت تے ہے ہی اے، ٹھیک اے، لیکن ایہہ کہ اوہ دیرپا محنت اے، بڑی دور جا کے کوئی نظر آندا پیا کہ کوئی ایسا کوئی سپوت نظر آوے جیہڑا کسے سیاسی پارٹی وچوں نکلے، کسے مذہبی پارٹی وچوں نکلے، جیہڑا پنجابیت تے پنجاب دی گل کرے۔ لیکن ایہہ وے کہ اوہدے واسطے اگر سکولاں وچ پنجابی پڑھائی جائے، اگر والدین ایہہ ٹینشن لیون کہ اپنے بچیاں نوں دسن کہ ساڈی ماں بولی پنجابی اے، جس طرح ماں نوں پیار کریدا اے، اس طرح ماں دھرتی نوں پیار کرنا اے، پنجاب نوں، ماں بولی پنجابی نوں اس طرح پیار کرنا اے۔ اگر ایہہ ماں باپ ایہہ بچیاں نوں سکھان گے تے انشاءاللہ جیہڑا اک انقلاب 100 سال بعد آنا اے، 50 سال بعد آنا اے، اوہ 5 سال بعد وی آ سکدا اے۔ اچھا، تسی خود وی سٹوڈنٹ کونسل نال تہاڈا تعلق اے، تے ہور وی جیہڑیاں جیہڑیاں یونیورسٹیاں ہو گئیاں یا کالج جتھے یونینز یا کونسلاں بنیاں نیں، تے تسی اس حوالے نال کی سمجھ، کیا صرف بھنگڑے پاؤنا یا کانسرٹ کروا دینا ہی پنجابیت ہوندا اے یا اس توں کوئی اگے وی کوئی دو چار سٹیپ ہوندے نیں؟ بالکل، دیکھو، اسی اس چیز دے جیہڑا نا ایہہ پہلاں وی گل کردے رہے آں۔ میں ہن پنجاب کونسل جامعہ نمل دا چیئرمین آں، ٹھیک اے۔ اس توں علاوہ ساڈی پنڈی تے اسلام آباد موجود تمام کونسلاں دا اک پلیٹ فارم بنیا پنجاب فیڈرل الائنس دے ناں تے، ٹھیک اے۔ اسی اس چیز نوں اتے جیہڑا نا بڑا غور و فکر کرنے آں کہ کیا جشن پنجاب کرانا، بھنگڑے پانا، نیو ایئر نائٹ کر دینا، ٹھیک اے، ایہہ پنجاب the culture اے؟ کیا اسی اس ماں بولی پنجابی دی خدمت کر رہے آں؟ تے سانوں اوہدے وچ رزلٹ جیہڑا نا اوہ 5% نظر آ رہیا اے۔ اوہ وی کونسل دے وچوں کوئی منڈا جیہڑا کوئی سمجھدار ہوندا اے تے اوہ نکل کے جیہڑا نا اس لائن توں، کونسل توں نکل کے وی جیہڑا نا پنجابی تے پنجابیت دے حوالے نال گل کردا اے۔ لیکن زیادہ تر لوک جیہڑے نیں اوہ بس فیم واسطے یا فیر اپنے نام واسطے یا شغل میلے واسطے، بعد جیہڑا نا بالکل گل اوہناں چ ختم ہو جاندی اے۔ اسی اس واسطے انشاءاللہ بہت جلد جیہڑا اے پورے پاکستان دے وچ جتھے جتھے یونیورسٹیاں پنجاب کونسلاں بنیاں نیں تے اوہدے اک پلیٹ فارم بنان جا رہے آں۔ اس اک سیاسی پلیٹ فارم ساڈا ہووے گا۔ اوہدے وچ ساڈی ایہی کوشش ہووے گی کہ اسی کنسرٹ کران توں، جشن پنجاب وغیرہ ہور پروگرام جیہڑے اسی کرانے آں، اوہناں توں بعد وی کوئی ایسی اسی جیہڑا نا انقلاب لیاویے، ایسا اک نظریہ رکھیے، سوچ رکھیے، یا بچے جیہڑے ہین، سٹوڈنٹس نیں، اوہناں دیاں اسی اس طرح دی تربیت کریے، ٹھیک اے، کہ اوہ لوک جیہڑے نیں اوہ واقعی ہیرے بن کے نکلن۔ اوہ ایہہ کلچر جیہڑا بھنگڑے توں وی نکل کے عام سیاسی زندگی دے وچ، مذہبی زندگی دے وچ، اپنے گھریلو زندگی دے وچ وی پنجاب تے پنجابیت واسطے اپنی جاب اتے وی ہون تے کم کرن۔ بہت مہربانی۔